السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ الحمد للہ نحمده ونستعینه ونستغفره ونعوذ باللہ من شرور انفسنا ومن سیئات اعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدًا عبده ورسوله يا أيها الذين آمنوا اتقوا الله حق تقاته ولا تموتن إلا وأنتم مسلمون يا أيها الناس اتقوا ربكم الذي خلقكم من نفس واحدة وخلق منها زوجها وبث منهما رجالا كثيرا ونساء واتقوا الله الذي تساءلون به والأرحام إن الله كان عليكم رقيبا يا أيها الذين آمنوا اتقوا الله وقولوا قولا سديدا يصلح لكم أعمالكم ويغفر لكم ذنوبكم ومن يطع الله ورسوله فقد فاز فوزا عظيما أما بعد فإن خير الحديث كتاب الله وخير الهدي هدي محمد صلى الله عليه وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد أعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم
محمد رسول اللہ۔ صدق اللہ العظیم۔ ہر قسم دی حمد و ثنا کی بڑائی بڑائی یکتائی تنہائی شہنشائی، ہر قسم دی وڈیائی اللہ پاک دی ذات واسطے خاص ہے، جو کل کائنات دا مالک خالق رازق غریب نواز لجپال علی کل شیء قدیر فعال لما یرید، امگن تلا تعداد بے حد و حساب درود و سلام آمینہ دلال شیمہ دے ویر رب دے حبیب سید الاولین والآخرین جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دی ذات اقدس تے۔ ساتھیو، انتہائی واجب الاحترام بزرگوں اور میری پردہ نشی ماؤں اور بہنوں، اج دے اس خطبہ جمعۃ المبارک دے اندر میں نبی علیہ السلام دا نام نامی اسم گرامی جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دا ذاتی نام محمد، ایدی فضیلت، ایدی عظمت اور ایدا معنی مفہوم بیان کرانگا۔ دعا کرو میں جو کچھ بیان کراں اللہ منو حق سچ بیان کرن دی توفیق عطا فرمائے، اور سنا کے اللہ اس تے عمل کرن دی توفیق عطا فرمائے، اور ایدا معنی مفہوم اور ایدی عظمت نو سمجھ کے اللہ رب العزت سانو نبی علیہ السلام دا تابع دار بنائے۔ حضرات، اللہ رب العزت دی ذات نے اپنے محبوب علیہ السلام نو پوری کائنات نالوں افضل تے اعلیٰ بنایا ہے۔ اگر میرے محبوب دی سیرت دا مطالعہ کیتا جائے، آقا دی سیرت سب نالوں اعلیٰ ہے، آپ دی صورت سب نالوں اعلیٰ ہے، آپ دا کردار تے اتوار سب نالوں اعلیٰ، آپ دا ذوق تے شوق سب نالوں اعلیٰ، آپ دی صداقت تے امانت سب نالوں اعلیٰ، آپ دی عبادت تے ریاضت سب نالوں اعلیٰ، میرے پیغمبر دی جستجو تے گفتگو سب نالوں اعلیٰ، پیغمبر علیہ السلام دی گفتار تے رفتار سب نالوں اعلیٰ، میرے محبوب دا قرآن تے شان سب نالوں اعلیٰ، میرے پیغمبر دا حسن و جمال سب نالوں اعلیٰ، میرے محبوب علیہ السلام دا نام تے کام سب نالوں اعلیٰ۔ سامعین محترم، اج دے اس خطبہ جمعۃ المبارک دے اندر جڑے نام نبی علیہ السلام دے رب نے اپنی پاک کلام دے اندر بیان فرمائے نے، وہ سارے بیان کریے تے کئی جمعے گزر جان، لیکن میں انتہائی مختصر وقت دے اندر میں نبی علیہ السلام دیاں چند صفتاں جڑیاں رب نے اپنی پاک کلام دے اندر بیان فرمائیاں نے، نبی علیہ السلام دیاں صفتاں بیان کرنا چاہنا۔ اللہ رب العزت نے نبی علیہ السلام نو کائنات دے لوگوں رحمت للعالمین بھی کیا قرآن دے اندر، میں بیان کری جاواں گا، نال میں قرآن دی آیت پڑھاں گا۔ اللہ رب العزت نے اپنی پاک کلام دے اندر اعلان فرمایا، اللہ فرماندے نے وَمَا أَرْسَلْنَاكَ إِلَّا رَحْمَةً لِّلْعَالَمِينَ
اللہ اکبر کبیرہ۔ کائنات دے لوگوں رب العالمین نے اپنے محبوب نو قرآن دے اندر رحمت للعالمین بھی کہا ہے، اللہ اکبر کبیرہ۔ اور کتے اللہ پاک نے میرے محبوب نو خاتم النبیین کہا ہے، ما کان محمد ابا احد من رجالکم ولکن رسول اللہ وخاتم النبیین۔ کہتے اللہ پاک نے اپنے محبوب نو کافت للناس کیا ہے، وما ارسلناک الا کافت للناس۔ کہتے اللہ پاک نے اپنے محبوب نو شاہد کیا ہے، مبشر کیا ہے کائنات دے لوگوں۔ کہتے اللہ پاک نے اپنے محبوب نو نذیر کیا ہے، کہتے داعین الی اللہ کیا ہے، کہتے سراج منیر کیا ہے۔ اللہ فرماندے نے یا ایھا النبی انا ارسلناک شاہدا ومبشرا ونذیرا وداعیا الی اللہ باذنہ وسراجا منیرا۔ کہتے اللہ پاک نے اپنے محبوب نو عزیز کیا ہے، کہتے اللہ پاک نے اپنے محبوب نو رسول کیا ہے، کہتے اللہ پاک نے اپنے محبوب نو حریص کیا ہے کائنات دے لوگوں۔ کہتے اللہ پاک نے اپنے محبوب نو عزیز تے رعوف کیا ہے، اللہ اکبر کبیرہ۔ اللہ فرماندے نے لقد جاءکم رسول من انفسکم عزیز علیہ ما عنتم حریص علیکم بالمؤمنین رؤوف رحیم۔ کہتے اللہ پاک نے اپنے محبوب نو والضحیٰ کہہ کے بلایا، کہتے اللہ پاک نے اپنے محبوب نو یتیم کیا ہے۔ اللہ فرماندے نے والضحیٰ واللیل اذا سجا ما ودعک ربک وما قلی وللآخرۃ خیر لک من الاولی ولسوف یعطیک ربک فترضی الم یجدک یتیما فآوی۔ کہتے اللہ پاک نے اپنے محبوب نو مزمل کیا ہے، کہتے اللہ پاک نے اپنے محبوب نو مدثر کیا ہے۔ اللہ فرماندے نے یا ایھا المزمل یا ایھا المدثر۔ لوگو اے میرے محبوب دیاں صفتاں جیڑیاں رب نے اپنی پاک کلام دے اندر بیان فرمائیاں نے، آؤ میں ان حدیث پاک تو صحابہ دے سامنے پڑھنا چاہنا، میں او صفتاں تذکرہ کرنا چاہنا جیڑیاں محبوب نے اپنے بارے خود فرمایا ہے۔ میرے آقا فرماندے نے آنا محمد، میں محمد ہاں۔ کہتے فرماندے نے آنا احمد، میں احمد ہاں۔ میرے آقا فرماندے نے آنا الماہی، میرا ایک نام ماہی بھی ہے۔ یمحو اللہ بی الکفران۔ نبی پاک فرماندے نے میرے ذریعے اللہ پاک کفر نو مٹا دے گا۔ وقا فرماندے نے وان الحاشر، میں حاشر بیاں، میں حاشر بیاں۔ یحشر الناس علی قدمی، اللہ قیامت دا دن ہوئے گا تمام لوگاں نو میرے قدماں دے اندر اکٹھیاں کر دے گا۔ آمینہ دے لال فرماندے نے وان العاقب، میں عاقب بیاں۔
اور عاقب دا معنی تے مفہوم نبی پاک نے بیان فرمایا ہے والعاقب الذی لیس بعدہ نبی کائنات دے لوگو عاقب اونوں کیا جاندا ہے جدے بعد نبی کوئی نہیں آ سکدا جدے بعد نبی کوئی نہیں آ سکدا ایک اور حدیث مبارکہ دے اندر نبی پاک فرماندے نے المقفی میں مقفیاں یعنی سب نالوں بعد جو آن والا نبی التوبہ میرا نام نبی التوبہ بھی ہے میں اللہ پاک دی طرف سب نالوں زیادہ رجوع کرنے والا اللہ اکبر کبیرہ لوگوں نبی پاک فرماندے نے نبی الرحمہ رحمت والا نبی بھی ہے اللہ کیڑیاں کیڑیاں صفتاں میں محبوب دیاں بیان کراں کائنات دیو لوگوں کتے میرے محبوب نو صادق کے آگے آئے کتے میرے محبوب نو امین کے آگے آئے کتے میرے محبوب نو حلیم کے آگے آئے کتے میرے پیغمبر نو شافع کے آگے آئے کتے میرے محبوب نو مشفع کے آگے آئے کتے میرے محبوب نو مصطفیٰ تے مجتبہ کے آگے آئے کتے میرے محبوب نو محتدا کے آگے آئے کتے میرے محبوب نو سید ولد آدم کے آگے آئے کتے میرے محبوب نو حامل لواء الحمد کے آگے آئے اللہ اکبر کبیرہ کائنات دے لوگوں ہن میں اپنے محبوب دے نام دا تذکرہ کراں میرے آقا دا ذاتی نام محمد ہے اور تسی ویکھ دے ہو نا مختلف قوم تے قبیلیاں دے اندر مختلف برادریاں دے اندر بچے دا جدوں نام رکھنا ہوئے انہاں دے رسم و رواج بھی مختلف نے کسے بچے دا نام کسے دا دادا رکھدا ہے کسے بچے دا نام کسے دا باپ رکھدا ہے کسے بچے دا او دی ماں تجویز کر دیے کائنات دے لوگوں کسے بچے دا نام دا قوم قبیلے والے رکھ دینے کسے بچے دا نام دے خاندان والے رکھ دینے کسے بچے دا نام دے داد کے رکھ دینے کسے بچے دا نام دے نان کے رکھ دینے کسے بچے دا نام کوئی مسجد دا مولوی کوئی امام صاحب یا حافظ صاحب رکھ دینے کسے بچے دا نام کوئی پیر تے فقیر رکھ دائے لیکن میں صدقے تے قربان جاواں اے محبوب جی تواڈی عظمت تو صدقے تے قربان جاواں اے محبوبہ جن تواڈے نام دیاں واریاں آئیاں تواڈا نام عبد المطلب نے اپنی مرضی نال نہیں رکھیا تواڈا نام مئی آمنہ نے اپنی مرضی نال نہیں رکھیا بلکہ تواڈا نام اللہ پاک دی مرضی دے نال محمد رکھیا گیا ہے اللہ اکبر کبیرہ اس طرح میرے پیغمبر علیہ السلام دی والدہ محترمہ بیت اللہ دے قریب آرام پیاں کر دیاں نے ایک بڑی خوبصورت دے شکل دے اندر ایک فرشتہ آیا آکے اے مائی آمنہ تیری گود دے اندر سید ولد آدمان والا ہے تیری گود دے اندر دو جہانہ دا سرداران والا ہے او دا نام جڑا محمد رکھنا ہی اللہ پاک نے خواباں دے ذریعے الہام دے ذریعے مائی آمنہ نو دسے ہے کہ آن والے بچے دا نام محمد رکھنا ہے میرے محبوب علیہ السلام دے دادا عبد المطلب اس طرح بیت اللہ دے کول آرام فرما رہے نے نیند دی حالت دے اندر خواب آیا کہ میری پشت دے اندروں ایک بہت بڑی زنجیر ظاہر ہوئی ہے جتا ایک کنارہ مشرق دے اندر ہے ایک کنارہ مغرب دے اندر ہے او دا ایک سرا آسمان والے ایک زمین والے اور ویخ دیاں زنجیر ایک بہت بڑا درخت بن جاندی ہے اور او دے پتے جڑے نے آسمان دے سورج نالوں 70 گنا زیادہ روشن تے پرنو نظر آندے نے اللہ اکبر کبیرہ لوگوں مشرق تے مغرب والے لوگ جڑے نے اس درخت دے پتیاں تے ٹہنیاں نو کٹ کے پھڑ لیندے نے لیکن جڑے قریش تے کچھ لوگ اس درخت نو کٹنا شروع کر دیندے نے اینو کٹن دی کوشش کر دینے ادھروں ایک خوبصورت نوجوان ظاہر ہویا بڑا خوبصورت
खूबसूरत है। कुरैशियां नू पिछे हटा रहा है। लोगों दादे अब्दुल मुतलिब ने एक ख्वाब वेखे आए। उस वक्त दे उलमा जेड़े ख्वाब दी तबीर करदे ने उन्हां कोलों ख्वाब दी तबीर पुछी ते दादे अब्दुल मुतलिब नू तबीर दसी गई। ऐ सरदार जी अल्लाह तुहाडी नस्ल दे अंदरों ऐसा बेटा अता करेगा, ऐसा तुहानू बेटा अता करेगा, तुहाडी नस्ल दे अंदर ऐसा बच्चा आएगा जिदे चर्चे आसमान दियां बुलंदियां ते होणगे, जिदे चर्चे जमीन दे उत्ते होणगे। अल्लाहु अकबर कबीरा। अल्लाह पाक उन्होंने ऐसियां शाना अता करेगा, ऐसियां बुलंदियां अता करेगा। हवावां अंदर ओदा जिक्र खैर होएगा, हफजावां दे अंदर ओदा जिक्र खैर होएगा। अरब ते अजम वाले ओदी शान नू बयान करनगे। अल्लाहु अकबर कबीरा। कायनात दे लोगों हुण तबीरे कीती है। कुछ लोग जेड़े ने तेरे इस पुत दा नाम मिटान दी कोशिश करनगे, इहदी शान नू मिटाणगे, लेकिन खुद मिट जाणगे, तेरे पोते दा नाम नहीं मिटेगा। कुछ लोग इहदी पैरवी ते इत्तबा करनगे, ओ दुआं जहानां दे अंदर कामयाब हो जाणगे। अल्लाहु अकबर कबीरा। कायनात दे लोगों फिर वो वक्त आ गया, मेरे महबूब अलैहिस्सलातु वस्सलाम दुनिया ते जलवा घर होए, आमीना दी गोदी दे अंदर आ गए और मेरे महबूब दा नाम अल्लाह दे हुक्म दे मुताबिक मुहम्मद रख दिता गया है। अल्लाहु अकबर कबीरा। लोगो तुसी वेखदे हो ना, जदों बच्चा पैदा होए 7 दिन बाद बच्चे दा हकीका कर दे हो, इस तरह अब्दुल मुतलिब दे घर दे अंदर अब्दुल्ला दी निशानी आई है मुहम्मद। अल्लाहु अकबर कबीरा। दादे अब्दुल मुतलिब ने मक्के दे चौधरियां नू बुलाया, सरदारां नू बुलाया, मुहम्मद दे ताए ते चाचियां नू बुलाया है दावत खवान वास्ते। अल्लाहु अकबर कबीरा। और तुहाडे पिंडां दा रवाज भी है, जदों तुसी बच्चे दा हकीका करदे हो कुछ बीबियां मां कोल जांदियां ने, नी मुंडे दा नां की रखे आई, कुछ दादे ते बाप कोल जांदे ने, ओए बच्चे दा नाम की रखे आए। अल्लाहु अकबर कबीरा। ए हुन सरदार कहंदे ने सरदार जी दा पोते दा नाम की रखे आए, ए अब्दुल्ला दी बन के जेड़ा निशानी आया है एदा नाम की तजवीज़ कीता है। ते दादा अब्दुल मुतलिब कहंदा है मैं अपने बचड़े दा नाम मुहम्मद रखे आए। अल्लाहु अकबर कबीरा। एहर नाम सरदारा ने सुनिया ते आंदे की ने आंदे दादा अब्दुल मुतलिब कहंदा है मैं अपने बेटे दा नाम मुहम्मद रखे आए। अल्लाह ते एक मौलाना बड़ी प्यारी तर्जमानी की थी। आंदे मुहम्मद दे चाचे ते बाबे ते ताए, मुहम्मद दे चाचे बाबे ते ताए, मुहम्मद जद 7 दिन दे होए ते आए, इकट्ठे होके दावत ते बहिंदे ने सारे, इकट्ठे होके दावत ते बहिंदे ने सारे, मुहम्मद दे दादे नु कहंदे ने सारे, जो अब्दुल्ला दी बन निशानी है आया है की नाम लड़के दा रखया रखाया। ए दादे ने सुनिया ते अगों सुनाया, ए दादे ने सुनिया ते अगों सुनाया, मैं उस लड़के दा नाम मुहम्मद रखाया। उन्हें सरदारा ने नाम में मुहम्मद सुनिया ते आंदे मुहम्मद जा सुनिया ते पै गए पुकारे, मुहम्मद दे दादे नु कहंदे ने सारे। आंदे सरदार जी ए नाम की रख लिया जे, सरदार जी दा नाम अब्दे मुनाफ रख लेंदे, अब्दुल उज़्ज़ा रख लेंदे, अब्दे मनात रख लेंदे। अल्लाहु अकबर कबीरा। आंदे अब्दे उज़्ज़ा रख दो या अब्दे मनाती, ए फिर भी तां हुंदी कोई गल बाती। अल्लाहु अकबर कबीरा। ते आंदे की ने ए साडे नजदीक औखा जे आए, ए साडे नजदीक औखा जे आए, के नामे
محمد انوکھا جائے اللہ اکبر کبیرہ ہن سردار عبد المطلب چاندے تے اپنے پوتے دا نام محمد رکھے ہے جدوں سرداراں نے اعتراض کیتا تے عبد المطلب چاندے تے مکے دے سرداراں نو قائل کرن واسطے دلائل دے دیندے لیکن دلائل بھی نہیں دیتے انہاں نو قائل بھی نہیں کیتا انہاں دے نال گل بھی کوئی نہیں کیتی اندر گئے نا تے محمد نو اٹھا کے ہتھاں تے لے کے آئے جدوں سرداراں نے ویکھیا نا تے چپ دے چپ ہی رہ گئے نا اللہ اکبر کبیرہ آندے اے دادے نے سنیا تے اندر صدا اے دادے نے سنیا تے اندر صدائے محمد نو گودی اٹھا کے لے آئے لگے کہن سب نو اوے اکھیاں تے چکو لگے کہن سب نو اوے سردارو اکھیاں تے چکو میرے سونے بیٹے دا مکھڑا تے تکو جنوں تک رج دیاں نی اکھاں محمد نہ رکھاں تے کی نام رکھاں اللہ اکبر کبیرہ او تسی دسو تواڈیاں ٹھریاں نے اکھاں ہن سردار عبد المطلب نے آمینہ دے والدیناں نو دیدار کروایا تے نال فرماندے نے او تسی دسو تواڈیاں ٹھریاں نے اکھاں محمد نہ رکھاں تے کی نام رکھاں جن حسن محمد دے کیتے نظارے جد حسن محمد دے کیتے نظارے کوئی گل نہ کیتی چپ ہو گے سارے اللہ اکبر کبیرہ کائنات دے لوگوں ان میرے محبوب علیہ السلام دا نام نامی اس میں گرامی رب العالمین نے اپنی پاک کلام دے اندر 4 مقامات تے فرمایا ہے پہلا مقام توجہ دے نال اللہ فرمان دینے وما محمد الا رسول قد خلت من قبله الرسل افئن مات او قتل انقلبتم على عقابكم ومن ينقلب على عقبيه فلن يضر الله شيئا اللہ اکبر کبیرہ لوگوں غزوہ احد دا موقع ہے اس آیت پہ آیت کدوں نازل ہوئی غزوہ احد اس غزوے دے اندر میرے محبوب علیہ السلام نو بہت زیادہ نقصان ہویا مسلمانانو میرے محبوب علیہ السلام دے اس جنگ دے اندر دندان مبارک شہید ہوئے نے میرے آقا دے سر مبارک تے زخم آیا ہے یعنی مسلمانانو تھوڑا جا دجکا لگ گیا ہے 70 مسلمان صحابہ اکرام شہید ہو گئے اور اس جنگ دے اندر منافقہ نے رولا پا دیتا کہ محمد شہید ہو گیا ہے نالام دینے اگر محمد شہید ہو گیا ہے پھر او نبی نہیں اگر نبی ہوندا تے شہید نہ ہوندا اے دے اندر کمزور دل والے مسلمان جڑے نے وہ آندے نے ہن اسی اپنے دین تو پھر جائیے یعنی جڑے دین تو آئے سا اسے دین وال واپس چلے جائیے آسمان تو قرآن نازل ہویا اللہ فرماندے نے محمد وما محمد الا رسول اس آیت دے اندر اللہ پاک نے اپنے محبوب کا نام ذکر فرما کے مسلمانہ دے دل نو تسلی تے اطمینان دیتا ہے وما محمد الا رسول قد خلت من قبله الرسل افئن مات او قتل انقلبتم على اعقابكم ومن ينقلب على عقبيه فلن يضر الله شيئا
اللہ پاک فرماندے نے محمد اللہ دے رسول نے انہاں تو پہلا بھی کئی رسول فوت ہو گئے نے گزر چکے نے اگر آمنہ دے لال نو قتل کر دتا جائے یا وہ شہید ہو جان یا فوت ہو جان کیا تسی اپنے دین تو پھر جاؤ گے اگر دین تو پھر جاؤ گے اے دے اندر اللہ دا نقصان بھی کوئی نہیں تہاڈا اپنا نقصان ہے اللہ پاک دے دین دا نقصان بھی کوئی نہیں تہاڈا اپنا نقصان ہے اللہ پاک دے قرآن دا دوسرا مقام کائنات دے لوگ اے بات حقیقت تے مبنی ہے نبی پاک تو بعد دنیا دے اندر کوئی نبی نہیں آ سکدا کوئی بندے دے سر تے کسے بندے دے سر تے نبوت دا تاج نہیں سجایا جا سکدا اگر کوئی بندہ دنیا دے اندر نبوت دا دعویٰ کرے گا وہ اپنے دعوے دے اندر جھوٹا ہوئے گا کذاب ہوئے گا وہ بھی جھوٹا ہوئے گا وہ دے منن والے بھی جھوٹے ہونگے اس آیت دے اندر بھی ختم نبوت دے مسئلہ کائنات دے لوگ تھے بھی اللہ پاک نے اپنے محبوب دا نام ذکر فرمایا ہے اللہ فرماندے نے ما کان محمد ابا احد من رجالکم ولکن رسول اللہ وخاتم النبیین اللہ اکبر کبیرہ اور میں ایک تیسرا مقام پڑھا سورت دا نام سورہ محمد میرے محبوب نو اللہ پاک نو اپنے محبوب دے نام نال پیار محبت نہیں ہے الفت نہیں ہے رب نے اپنے محبوب دے نام تے قرآن دے اندر ایک سورت نازل فرمائی ہے اس آیت دیاں اس سورت دیاں آیتاں 38 آیتاں نے 558 دے کلمات نے 47 نمبر سورت 26واں پارا اللہ پاک نے سورت دا نام سورہ محمد رکھیا ہے اور یہ دی آیت نمبر 2 دے اندر اللہ پاک نے اپنے محبوب دا نام نامی اس میں گرامی ذکر فرمایا ہے اللہ فرماندے نے والذین آمنوا وعملوا الصالحات وآمنوا بما نزل علی محمد وهو الحق من ربهم كفر عنهم سیئاتهم واصلح بالهم اللہ فرماندے نے جڑے لوگ ایمان لے کے آن گے نیک عمل کرن گے اور جڑی چیز اساں محمد تے نازل فرمائی ہے او دے مطابق عمل کرن گے میرا محبوب دی پیروی کرن گے میرا محبوب دی اتباع کرن گے میرا محبوب دے نظام نو اپنان گے میرے محبوب دے طریقے تے اپنی زندگی نو بسر کرن گے اللہ فرماندے نے میں انہاں دے گناہ معاف کر دیاں گا انہاں دیاں غلطیاں تو درگزر کر دیاں گا اور انہاں دے دنیا آخرت دے معاملات جڑے نے سارے سدھے کر دیاں گا اللہ اکبر کبیرہ لوگ 3 مقام چوتھا مقام سورہ فتح دی آخری آیت محمد الرسول اللہ اللہ پاک نے اس آیت دے اندر بھی اپنے محبوب دا نام ذکر فرمایا ہے اللہ اکبر کبیرہ آؤن میرے محبوب علیہ السلام دا جڑے لوگ نام لیندے نے انہاں نو ثواب کنا ملدا ہے محمد دے اندر 5 حرف نے پہلا میم پھر ہا پھر میم تے دال 5 حرف نے قرآن دے اندر اے نام 4 مرتبہ آیا ہے اور نبی پاک دی حدیث ہے جڑا بندہ قرآن دا ایک لفظ پڑھے گا میں ایک دے بدلے 10 نیکیاں عطا کرانگا لوگو جیڑا بندہ میرے محبوب دا نام اپنی زبان تو محمد لیندے رب انہوں 50 نیکیاں عطا کر دیندے نے اللہ اکبر کبیرہ ان کچھ بندے محبوب دا نام نہیں لیندے نہیں لے سکتے اگر کسی دے منہ چو سنن تے درود میرے محبوب تے پڑھن میرے آقا فرماندے نے جیڑا بندہ میرے تے درود پڑھ دائے جیڑا بندہ میرے تے ایک وری درود پڑے گا اللہ پاک دے تے 10 رحمتہ نازل فرمائے گا 10 گناہ معاف ہو جان گے 10 درجات بلند ہون گے 10 نیکیاں دے اندر رب اضافہ کر دے گا اللہ اکبر کبیرہ کائنات دے لوگوں ان میرے محبوب علیہ السلام دے نام دا معجزہ کی ہے اللہ اکبر کبیرہ اے مکے دے چودھری مکے دے سردار اکٹھیاں ہو کے
ایک مجلس کیتی ہے انہیں جڑا مجلس دا سردار ہے انہیں گل شروع کیتی کہ ساڈے خاندان دے اندر قوم قبیلے دے اندر ایک نوجوان آیا ہے جن نے نبوت دا دعویٰ کیتا ہے اسی انہوں لالچ بھی بڑا دیتا ہے سوار شمی بوائیاں نے انہوں تنگ بھی بڑا کیتا ہے لیکن باز نہیں آندا او دے یاراں بیلیاں نو بھی بڑیاں سزاواں دتیاں نے لیکن او دا دین جڑا دن با دن ود دئی جا رہا ہے او دے نام تے ذرا غور کریے نا او دا نام محمد ہے اور عربی لوگ سنے جان دے سن محمد دا معنی ہے تعریف کیتا گیا یعنی جدی سب نالوں زیادہ تعریف کیتی جائے آندے نے ایک پاسے اسی انہوں جھوٹا کہنے ہاں ایک پاسے اپنی مجلساں دے اندر او دا نام محمد لینے ہاں اللہ اکبر کبیرہ اور کچھ ایسا گل کریے کہ محمد دا نام جڑا نا اے نہ محمد نہ لے آ جائے کوئی اور نام لے آ جائے کائنات دیو لوگوں انہاں ساریاں نے رل کے تے انہیں مجلس دے اندر مشورہ کیتا ہے کہ محمد نو محمد دے نا تو نہیں بلکہ مزمم کہہ کے پکارے آ جائے مزمم دمانا ملامت کیتا ہویا اللہ اکبر کبیرہ کائنات دیو لوگوں ان میرے پیغمبر دے صحابہ نے جدو اس گل دا پتہ چلیا میرے پیغمبر دے صحابہ بڑے پریشان ہوئے آ کے آندے نے محبوب سونیا انہاں مکے والے نے تہاڈا نام بگاڑے آئے آقا سونیا انہاں ظالماں نے تہاڈا نام بگاڑ دیتا ہے تہاڈے نام دی توہین کیتی ہے میرے آقا مسکران لگ پئے میرے آقا فرماندے نے میرے صحابیوں پریشان نہ ہوو میرے صحابہ پریشان نہ ہو بلکہ او تے کسے مزمم نو گالیاں دین دے نے محمد نو گالیاں نہیں دین دے جیڑا مزمم ہے او محمد نہیں ہو سکدا جیڑا محمد ہے او مزمم نہیں ہو سکدا اللہ اکبر کبیرہ کائنات دے لوگوں سارے نبی دنیا تے آئے نبی آدم دنیا تے آئے آدم دا معنی گندمی رنگ والا نبی نو دنیا تے آئے نو دا معنی آرام تے سکون والا نبی ابراہیم آئے ابراہیم دا معنی قوم دا باپ ہے اللہ اکبر کبیرہ ابراہیم دے بیٹے اسماعیل آئے اسماعیل دا معنی میری فریاد سن اللہ اکبر کبیرہ اسحاق دنیا تے آئے اسحاق دا معنی ہنسنے والا اللہ اکبر کبیرہ کائنات دے لوگ اس طرح سارے انبیاء دے معنی نے لیکن میرے محبوب علیہ السلام دا نام بھی اللہ میرے آقا دے نام دا معنی تے مفہوم بھی اللہ میرے آقا دا معنی میرے آقا دے نام دا معنی تعریف کیتا گیا ہویا پھر میں تے کہاں گا میرے محبوب دا معنی نام دا مانا جدے اپنے بھی تعریفاں کرن جدی بیگانے بھی تعریفاں کرن واقف تے نہ واقف بھی تعریفاں کرن کلمہ پڑھن والے تے کلمے تے منکر بھی تعریفاں کرن یہودی عیسائی بھی تعریفاں کرن ہندو تے سکھ بھی تعریفاں کرن انسان تے حیوان بھی تعریفاں کرن فرشتے تے جن بھی تعریفاں کرن جماعتات تے نباتات بھی تعریفاں کرن جبریل تے اسرافیل بھی تعریفاں کرے میں تے کہاں گا میرے محبوب دے نام دا جدیاں پورا جگ تعریفاں کرے وہ جگ نہیں بلکہ جدیاں تعریفاں جگ دا رب کرے انہوں محمد کیا جاندا ہے میرے محبوب علیہ السلام دا نام محمد اور ایسا نام ہے جدی نہ توہین کیتی جا سکتی ہے نہ انہوں بگیاریا جا سکتا ہے نہ انہوں گالی کٹی جا سکتی ہے اور محمد دا معنی تعریف کی تک صرف ایک واری نہیں بلکہ بار بار جدیاں تعریفاں کیتیاں جان ان محمد کیا جاندا ہے اور سارے انبیاء دنیا تے آئے سارے دے نام پیارے نے انبیاء دے نام بڑے پیارے نے لیکن جو شان میرے محبوب دے نام نو ملے ہے وہ شان کسے ہور انبیاء دے نام نو ملے نہیں ملے اچھا ہن تسی نبی پاک دے نام دا ثواب بھی سن لیا کہ 50 نے کیاں اور درود دا نا درود دی فضیلت بھی سن لیے کہ جڑا بندہ نبی پاک دے ایک دفعہ درود پڑھ دائے اللہ پاک دے تے 10 رحمتہ نازل کر دینے 10 درجات بلند کر دینے 10 نیکیاں دے اندر اضافہ کر دینے اور تساں ویسے میں قائل نہیں ہے اس بات دا کہ جمعے دے اندر اچھی آواز دے نال سبحان اللہ کیا جائے یا
کوئی اور ممبر تے کھڑیا ہو کہ تانوں کہا جائے سبحان اللہ کہو بولو، ایک قائل نہیں، کیونکہ جمعے دا ایک شان وکھرا ہے، یہ جلسہ نہیں، یہ خطبہ جمعہ ہے۔ اور لیکن میں نبی پاک دی نعت پڑھنی ہے، تساں نبی پاک دا نام بھی اپنی زبان تو لینا ہے تے نبی پاک تے درود بھی پڑھنا ہے۔ اچھی آواز نہیں، صرف میرے کنا تک آواز آنی چاہیے۔ 50 نیکیاں بھی لینیاں نے، 10 گناہ بھی معاف کرانے نے، 10 رحمتیں بھی رب کو لینیاں نے تے 10 درجات بھی بلند کروانے نے۔ توجہ میری طرف، انبیاء دے نام سارے دے پیارے نے، لیکن رب نے جڑا نام میرے محبوب نو عطا کیتا ہے او دا شان وکھرا رب نے بنایا ہے۔ سب نام پیارے لگ دے، سب نام پیارے نبیاں دے، ہے وکھرا نام محمد دا۔ سب نام پیارے نبیاں دے، ہے وکھرا نام محمد دا۔ اللہ دے بعد زمانے وچ، اللہ دے بعد زمانے وچ، اللہ دے بعد زمانے وچ، ہے چرچا عام محمد دا۔ سب نام پیارے نبیاں دے، ہے وکھرا نام محمد دا۔ اونوں مال و زر دی لوڑ نہیں، اونوں مال و زر دی لوڑ نہیں، کسے نعمت دی کوئی تھوڑ نہیں۔ مال و زر تے شائیاں بل ویندا، مال و زر تے شائیاں بل ویندا، جو بندا غلام محمد دا۔ سب نام پیارے نبیاں دے، ہے وکھرا نام محمد دا۔ محبوب نے جد اعلان کیتا، محبوب نے جد اعلان کیتا، صدیق نے سب قربان کیتا۔ وار کے تن دیاں لیراں وی، وار کے تن دیاں لیراں وی، کیتا خوب کرام محمد دا۔ سب نام پیارے نبیاں دے، ہے وکھرا نام محمد دا۔ ماراں تے مارا کھا کے وی، ماراں تے مارا کھا کے وی، بلال تے چپ نہیں رہندا سی۔ ماراں تے مارا کھا کے وی، بلال تے چپ نہیں رہندا سی۔ تن جھلس گیا، تن جھلس گیا، لاوے پھر بھی نعرہ سرعام محمد دا۔ سب نام پیارے نبیاں دے، ہے وکھرا نام محمد دا۔ سنگ دل وی کول جے آ جاندے، سنگ دل وی کول جے آ جاندے، مکھ تک لیندے دل دے بیندے۔ سنگ دل وی کول جے آ جاندے، مکھ تک لیندے دل دے بیندے۔ سب نام پیارے نبیاں دے، ہے وکھرا نام محمد دا۔ اللہ دے بعد زمانے وچ، ہے چرچا عام محمد دا۔ محمد رسول اللہ۔ وآخر دعوانا ان الحمدللہ رب العالمین۔ اللہ دے حضور دعا ہے کہ جو کچھ سنایا اللہ اس تے عمل کرن دی توفیق عطا فرمائے، اور صحیح معنی دے اندر نبی علیہ السلام دا تابع